فاروق ہے نا؟ ہاں۔ کی حال چال ہے نا؟ اللہ دے شکر ہے۔ میں پٹھے لیون جاواں۔ دکان تے؟ ریڑھی ہے۔ کدے ریڑھی ہے؟ ریڑھی کدے گئی؟ ریڑھی کدے گئی؟ پتہ ہی نہیں لگا کدے گئی ریڑھی۔ اور میں نا اتھے تینوں بنینا اور او کرماں آلیا۔ کدے پتہ نہیں گئی ہوسی۔ آ بندے بیٹھے، انہاں دے توں پچھنا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او اتھے میری ریڑھی آہی، او داند مگروں اتھوں کسے کھوہ لئی ہے۔ بھاؤ، جھوٹ ہے تے ساڈی آپ دی ہے۔ تہاڈے اتھوں میں لگیا، اتھوں کسے کھوہ لئی ہے۔ بھاؤ کو لائی گئی ہوئی، او ساڈی آپ دی ریڑھی ہے۔ لا، میں نہ، اتھوں پچھوں لا کے آیا، پچھوں صحیح آہی ہے، تے اتھوں پتہ لگ گیا پئی ریڑھی کھوہ گئے تو مینوں اونج وی مار گھتیسی، ہن میں کی کراں، ہیں؟ آئے کھڑی سیاندا۔ اوئے، میری نہ ہے، میری تے اتنے پٹھے آ، رتا شبرا تے پٹھے رکھے ہوئے نے، میری ریڑھی نہ ہے۔ اے مولو کو لائی گئی ہوئی۔ چوہدری مینوں مریسی۔ مولو کو لائی گئی ہوئی، انہاں گلوا کیا سیاندا۔ ہن میں فون کرنا، اک منٹ کھلو جا۔ ہیلو، کی حال ہے چوہدری صاحب؟ ٹھیک ہو؟ او اپنی ریڑھی آ، جتیاں دے ڈیرے کول لگا تے اپنی پچھوں ریڑھی کھوہ گئے، پتہ نہیں کون کھوہ کے لے گیا، سمجھ نہیں پئی لگدی۔ ہن آیا بیٹھا بابے کول، بابا مندا ہی نہیں پیا۔ بابا آہندا ہے ریڑھی ہے، میں آہنا میری ریڑھی نہیں۔ ہن کی کریے؟ میں تاں پٹھے لیون پیا جاندا سی، پتہ ہی نہیں لگا پچھوں کسے کھوہ لئی۔ ٹھیک ہے، آ جا چوہدری صاحب، آ جا، اتھے ہی ہے ڈیرے تے۔ منٹ مار، منٹ مار۔ اے آپ دی ریڑھی بھاؤ، جو دھو کے ریڑھی ساڈی آپ دی سیان دا۔ اے تاں میری نہ ہے، پٹھے رکھے ہوئے ہن اتے، رتا جیہا کپڑا اتے۔ اے عذاب ساڈے بغیر بنسی، چوہدری آکھی بیٹھے۔ آندا پیا، آواز لینے آں۔ او آ گیا چوہدری۔ او ریڑھی آپ دی بھاؤ سیان دے۔ اوئے ہوئے۔ چوہدری صاحب ریڑھی نہیں پئے مندے اپنی۔ او بھائی، ریڑھی توں کتھوں کتھوں؟ ریڑھی پچھوں آپاں والے مربے چوں نا، ہاں۔ صحیح آندی پئی آہی۔ ہاں۔ تے ایتھے آ کے گئے۔ او بھائی، اے دس توں پچھے نہ ویکھ، تیرا خیال کی ہے؟ میں گانے سندا ہوندا سو۔ ریڑھی، میں ریڑھی نہیں کھڑی مندا، ریڑھی جتھے ہی کھڑی ہوئی نا۔ اچھا۔ میرے کول 20 سال ریڑھی رہی ہے۔ میں انگ انگ ریڑھی تے چڑھنا، تینوں پتہ ہے؟ ہاں، تاں مینوں پتہ ہے۔ اے، ہاں بھائی، ریڑھی تہاڈے ڈیرے کول کھلی۔ انہاں دے ڈیرے کول کھلی ہے۔ آئے، ویکھ لیو، آ ریڑھی کھڑی۔ اے تہاڈی لڑائی آ۔ آ ویکھ۔ ریڑھی تاں میں سیان کے لایا۔ ہاں۔ اے ریڑھی نہیں میری۔ اے میری ریڑھی۔ ریڑھی ہے اوہ بن کے، لیکن اوندے اُتے لیر اتھے بدھی ہے رتی۔ اے سن۔ اوندے لیر بدھی ہے رتی۔ اے ریڑھی نہیں میری۔ بول۔ میری ریڑھی بھائی، توں تو میں ریڑھی بھائی، تو بندہ میں عجیب جیہا۔ جیسے مینوں چڑھ جاوے نا، ہاں، اسے میں معافی کدی نہ دتی۔ تے ریڑھی میں لے جاویں، میرے ناں ہی چوہدری کرم دین مینوں آہندے۔ اوئے، ریڑھی تاں میرے کول ہے، کوئی۔ تے میں بندہ بڑا کبا جیہا، 70 بندہ اگلے دے کٹاں، مینوں میں سی نہیں کیتی۔ چوہدری صاحب بڑا تکڑا بندہ ہے، تکڑا۔ سمجھ آئی ہے؟ میں او بندہ۔ ریڑھی کھڑی ہے، تسی چاہ دو، تہاڈی ڈلا جاؤ۔ بھائی، اے ریڑھی ساڈی نہیں، ریڑھی ہے اسے طریقے۔ سارا حساب کتاب اوویں۔ باقی او نہیں۔ ریڑھی اے میری نہیں۔ میری ریڑھی تے ایتھے رتے رنگ دی لیر بدھی ہے۔ او چون ڈلے، او آ لگے۔ نالے اُتے پٹھے آپاں لدے، میں لدے ہویا ہے۔ یہ بندہ اُتے بیٹھا ہویا ہے۔ ساڈی ریڑھی نہیں۔ ہاں۔ او تے ویہلی ہے ریڑھی۔ ہاں، ویہلی ہے، اُتے پٹھے سٹے ہوئے ہیں تھوڑے جیہے۔ ہاں، تے ریڑھی باؤ ڈھونڈ کے تے ڈیرے تہاڈے کول کھلی۔ ہاں، ایویں اپنی لڑائی بن جاویں۔ تے اس بندے نوں پتہ میری طبیعت۔ بھائی، میری کتھے میری صفائی کراونی نہیں، کرا لیو۔ میرے کول ریڑھی کائی۔ ریڑھی باؤ، میں ریڑھی تہاڈے کول لے کے جاونی ہے، میں بندہ ہور دی طبیعت۔ یہ تے مینوں چڑھ گئی نا جے سر، اسے میں نہیں ویکھنا مڑ۔ چلو چوہدری صاحب، ہن نہ کجھ آکھیں۔ اگلے دن والی گل سنا انہاں نوں۔ اگلے دن جیہڑا ہے نا، بندے آن دو نشئی، مینوں اوہدا ڈا لیا۔ کٹ، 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 کٹ کے۔ او تھک گئے۔ او سر، جدوں تھک گئے نا، او سامان والا آکھیا، ہور، ہور۔ ہور، ہور، ہور۔ اخیری حق کے اوہ ڈگ پئے۔ چوہدری بڑی گرم طبیعت دا بندہ، دو بندیاں انہاں چنگا اینوں کٹیا ہے۔ ہاں۔ تے سی نہیں کیتی۔ چوہدری صاحب اینا تکڑا بندہ ہے۔ یار، تہانوں دسیا بھائی، ریڑھی آئی کھڑی، دھیان دیو۔ کتھے صفائی کراونی نہیں، اوتھے کرا لو۔ تسی بھاویں پنج آ جاؤ نا، چوہدری صاحب تاں وی جھل لیسی۔ ریڑھی لبھ کے دیو۔ ریڑھی ایہہ میری نہیں ہے۔ چوہدری صاحب۔ ریڑھی لبھ کے دیو۔ ہاں، سائیں جی سن لئی۔ چوہدری صاحب، گل سنو نا یار۔ ہاں، سناؤ تسی۔ تھوڑا جیہا چوہدری صاحب، سناؤ۔ تسی آہدے نے تہاڈی ریڑھی نہیں۔ نہیں۔ تہاڈی نشانی کی ہے تہاڈی ریڑھی؟ نشانی ایہہ ہے کہ رتی لیپ پتی رہی۔ اچھا۔ ہاں، تاں بڑے عرصے توں آئی ہے، تاں رتی۔ چوہدری صاحب، بندے تسی سیانے نے، اودوں چوہدری وی نے چک دے۔ ہاں۔ مینوں ایہہ دسو، ہاں۔ لیر بدھی ہوئی آہی، کوئی ویلڈ تے نہ کیتی ہوئی؟ ساڈی نشانی ہے او۔ نہیں آہی نا، لیر بدھی ہے، پکی نشانی۔ ساڈی پکی نشانی آہی۔ ہاں۔ اتے پٹھے رکھے ہن، پکی نشانی آہی۔ میں جاندا پیا۔ تے دو جا سوچ رہیا ہے تے ایویں رولا نہ بنے۔ ٹھیک ہے؟ ہاں، چوہدری صاحب۔ ہاں؟ تے میں ریڑھی ڈھونڈ کے تساں من دیونی۔ اچھا، آ جاؤ۔ آ جاؤ۔ چلیے۔ ہاں۔ آ چکنا نہیں ڈوگا۔ آ ریڑھی انہاں اے نہ دی ہے تے نہ سیاݨے ہی کہنے، وڈے چوہدری بنے بندے۔ بڑا ایویں بنے۔ ایویں بنے بندے۔ او چوہدری آ۔ اوئے ہور آ یار، آ تہاڈی ریڑھی ہے، مینوں تاں لگدا تہانوں سیاݨی کائی نہیں لگدی۔ ہاں، ڈوگ پرانی ہے، تمہیں لگدا۔ آ کی حال ہے چوہدری؟ آئیے۔ ہاں۔ ہور خیر ہے؟ او یار، ریڑھی سیاݨو کھا۔ آ رتا لاڑو ہونا ہے۔ اوئے، پٹھے ریڑھی اگے کوئی نہیں آئی، ہن آئی پئے۔ آئی پئے، ساڈے کول ہوائی چیزاں کے۔ ہاں۔ واہ چوہدری۔ ریڑھی تو ساڈی ہے۔ ریڑھی تہاڈی ہے تے مڑ تسی آ بھلی کیوں پئے وتے؟ اے چوہدری صاحب، آپاں نوں داء لایا اینے۔ اوئے، داء اساں کیا لایا یار؟ داء الٹا تسی لائی جاندے نے سانوں۔ ریڑھی وی اپنی۔ اپنی، اپنی۔ آ ریڑھی میری آ دی۔ اچھا۔ تے لیر ہی بدھی ہوئی۔ اے تو ہی میں کرنا میرے نال۔ ہاں، خدا بھلا کر۔ اتنے بندے ہوئے، ہاں، اوئے ہوئے۔ اگلے آکھیا نہیں چوہدری۔ چوہدری بنیا والا۔ اگلے آکھیا چوہدری چا بنیا۔ میں کوئی چوا۔ کیا نا، میں چوہدری بڑا کبا مریندا آ، میں مارے۔ میں کوئی چوا نا، لے جا ریڑھی۔ اگلے آکھیا چوا ریڑھی نہیں سیاݨ۔ میں تو 70 ریڑھی کھوتی ہوئی سیاݨ لئی آ۔ تو آپ بے وقوف ہے۔ دوستو، اگر ہماری ویڈیو اچھی لگے تو سبسکرائب ضرور کریں۔